السلام علیکم۔ اچھا جی، اسیں نکے ہوندے سندے آئے آں کہ سست رفتار انتہائی کھبی سائیڈ تے ہوئے گا، یعنی کہ موٹر سائیکلاں والے کھبی سائیڈ تے چلن گے کیونکہ ایہہ سست رفتاری نال چلدے آ۔ لیکن ساڈے فیصل آباد دے وچ دیکھیا جا رہیا وا کہ موٹر سائیکلاں والے سب توں اُپر والی لائن دے وچ جا کے نا ٹریفک دے وچ خلل پیدا کردے آ، دوسرا ایکسیڈنٹ دا باعث بندے آ۔ لیکن فیصل آباد دی ٹریفک پولیس نے انتہائی اک اچھا قدم چکیا ہیگا وا۔ جے روڈ دے اُپر اوہناں نے کونا لا کے اوہناں دی لین ہی الگ کر دتی آ کہ موٹر سائیکل والے جیہڑے آ اوہ اک سائیڈ تے رہن اور اپنا سکون نال چلن، نہ ٹریفک نوں ڈسٹرب کرن، نہ ہی اوہناں دی وجہ توں ایکسیڈنٹ ہون۔ سی ٹی او فیصل آباد فرحان اسلم دا اک اچھا قدم جیہڑا نا اوہ سامنے آیا وا۔ نہ صرف کوناں لا دتیاں وا، بلکہ ٹریفک وارڈن جیہڑے اوتھے تعینات کر دتے آ، جیہڑے جناب عالی موٹر سائیکل والیاں نوں خصوصی طور تے اشارے کردے پئے آ کہ بھائی جان، ایدھر نوں آؤ، اودھر نوں نہ جاؤ، تاکہ ایکسیڈنٹ توں بچیا جا سکے۔ ایہدی وجہ توں ایکسیڈنٹاں دے وچ وی کافی حد تک جیہڑی ہے نا کمی واقع ہوئی آ۔ سی ٹی او فیصل آباد فرحان اسلم نے اپنا کم جیہڑا سی اوہ کر دتا وا۔ ہن بحیثیت معاشرہ، بحیثیت فیصل آبادی سانوں کی کرنا چاہیدا وا یا اسیں کی کر رہے آں، اوہ دیکھدے آں۔ میں اپنے کیمرہ مین نوں کہواں گا کہ صرف دکھان کہ ٹریفک والے اشارے کر رہے، ایس بندے نوں اشارہ ہویا، اوہ جا رہیا، لیکن اوہ بندہ فیر وی اوہناں نے دیکھ لو روکیا، اوس توں بعد ایدھر گیا۔ ایہہ موٹر سائیکلاں دی تعداد دیکھو، جیہڑی ٹریفک وارڈن دے اشاریاں دے باوجود وی جناب ایدھر نوں نہیں جا رہی۔ آہ دیکھو، ایہہ موٹر سائیکل والا دیکھو، پچھے اوہنے بسکٹ لدے ہوئے آ، لیکن جائی جا رہیا وا۔ جانے اگے ٹریفک وارڈن کول کہ ٹریفک وارڈن جیہڑے آ اوہ ایتھے عمل درآمد کران دے وچ کس حد تک کامیاب ہو رہے آ۔ اشاریاں دے باوجود دیکھو تسیں، ایہہ لوک جیہڑے آ، اسیں فیصل آبادیاں نے وی جناب ایہدے اُپر عمل کرنا وا۔ فیصل آبادیاں دی وی ذمہ داری آ کہ جیہڑے ساڈے حادثے ہوندے آ، اوہناں توں بچیا جا سکے تے جیہڑے ٹریفک دے قوانین آ، جیہڑا سی ٹی او نے ساڈے واسطے اک اچھا کم کیتا وا، اوہتے عمل درآمد کرائیے۔ موٹر سائیکلاں دی تعداد دیکھو ذرا، کوئی بندہ وی دیکھو، ایہہ دیکھو، مطلب سینکڑیاں دی تعداد دے وچ جیہڑے موٹر سائیکل سوار نیں، اودھر دی جا رہے آ۔ دو چار موٹر سائیکل سواراں نال وی گل کردے آں کہ بھائی جان، تہانوں کی مسئلہ وا، ایدھرلی سائیڈ تے تسیں کیوں نہیں جا سکدے؟ ایہہ دیکھو جی، بالکل ٹریفک وارڈن موقع تے کھلوتا ہویا وا۔ بھائی جان، ایہہ لین تہاڈے واسطے بنائی آ، تسیں ایتھے کیوں نہیں آندے؟ سر، میں پہلی واری ایس روڈ تے آیا، مینوں نہیں پتا۔ اشارے وی کرن ڈئے آ بھائی جان، کم سے کم ایہناں دا اشارہ ہی دیکھ لو۔ سر، مینوں نہیں نا پتا، میں پہلی واری روڈ تے۔ اچھا، میرا خیال ہے کہ اسیں فیصل آبادی آں، سانوں ایہہ دیکھنا چاہیدا وا۔ آؤ ذرا ایدھروں دی آؤ، پچھے موڑو تھوڑا جیہا، ایتھوں دی وچ واڑو۔ کوئی گل نہیں، دوسری واری وی آؤ تے لین دا خیال رکھنا۔ مطلب اسیں ہن کوشش کراں گے کہ شہریاں نوں آگاہی دئیے۔ ساڈا قطعاً مقصد ایہہ نہیں ہیگا کہ لوکاں دے چالان ہون، لوکاں نوں نقصان پہنچے۔ ساڈی کوشش ہوئے گی کہ جیہڑے شہری نیں اوہ ایتھے عمل درآمد کرن اور ہر حال دے وچ عمل درآمد کرن۔ ذرا ایدھر نوں ماریں کیمرہ۔ کافی لوک جیہڑے نیں، ٹریفک وارڈن جدوں اشارہ کردا وا، اوہناں دی عمل درآمد وی کردے نیں، لیکن زیادہ تر جیہڑے آ اوہ اپنی مرضی نال لنگھی جا رہے نیں۔ کوئی نہیں، آہ دیکھو، ایہناں نوں کوئی اشارے دا اثر نہیں ہیگا بھائی ہوراں نوں، اوہ اپنا لے کے اوہ گیا وا۔ ایہہ دیکھو، ایہہ جائی جا رہے نیں، لیکن ساڈی کوشش ایہہ ہوئے گی کہ جنے وی شہری نیں اوہناں نوں آگاہی دئیے۔ بالکل، ایہہ دیکھو جی، کیا دو چار بندے مندے وی پئے نیں۔ تسیں ایس لین چ جانا سی، تسیں ایدھر کدھر جا رہے ہو؟ اس سائیڈ پہ جانا ہے۔ اوتھوں جا کے مڑ سکدے ہو، اوتھے جگہ بنی ہوئی ہے۔ یو ٹرن ادھر سے ہے، یو ٹرن ادھر سے ہے۔ اگر اوہ کسے دے وچ وج گئے تے کون ذمہ دار ہے؟ جی، سینٹری ورکر ہاں۔ او بھائی جان، سینٹری ورکر the accident نہیں ہو سکدا، سینٹری ورکر کسے دے تھلے نہیں آ سکدا۔ Sorry sir. لیکن آؤ، ایدھر آؤ، کوئی گل نہیں، ایدھر آؤ، لین دے وچ آؤ، کوئی مسئلہ ہی نہیں ہیگا۔ ساڈا مقصد بالکل تہاڈا چالان نہیں ہیگا، لیکن ایہنوں فالو کرو۔ اچھا جی، گل ایہہ ہیگی آ کہ فیصل آباد دی ٹریفک پولیس دے جنے وی اہلکار نیں، جیہڑے جیل روڈ تے تعینات نیں، اوہ آگاہی دے رہے آ لوکاں نوں، ایتھے کھلو کے دس رہے آ کہ بھائی جان، جیہڑا موٹر سائیکل آ، اوہ ایس لین چ لے کے آنا وا تاکہ تسیں وی حادثے توں بچ سکو اور جیہڑا جانی نقصان آ یا مالی نقصان آ، اوہ نہ ہووے۔ بہت سارے لوک جیہڑے نیں، اوہ ٹریفک دے قوانین دے اُپر عمل درآمد وی کر رہے نیں، لیکن زیادہ تر اسیں لوک دیکھے آ کہ جیہڑے موٹر سائیکل پرلی سائیڈ تے اور انتہائی پرلی سائیڈ تے، جتھے کاراں دا، بساں دا لنگھن the route آ، اوتھے جا رہے نیں، جیہڑی کہ انتہائی غلط گل آ۔ سانوں بحیثیت فیصل آبادی، بحیثیت معاشرہ، ٹریفک دے قوانین دے اُپر عمل درآمد کرنا ہوئے گا۔ جیہڑا ساڈی ٹریفک پولیس نے اچھا کم کیتا وا، اوہنوں اسیں سراہاں گے وی اور لوکاں نوں وی دساں گے۔ ایہہ اک آگاہی میسج سیگا جیہڑا اج میں اپنے فیصل آبادیاں نوں دتا وا۔ بہت شکریہ۔